کرانی بادشاہ دا بستر پہ بچھاوے تے بادشاہ کون ہے؟ حضرت ابراہیم بن ادم خاندانی شہنشاہ۔ نوکرانی نے جدو بادشاہ دے بستر تے ہاتھ پھیریا تے محملی نرم جا بستر تے نوکرانی نے خیال آیا پتہ نہیں بادشاہ جدو سوندا ہوئے گا انہوں کنی کو مٹھی نیند آدی ہوئے گی تے ہوئے نا تے 2 گھڑیاں میں بھی لیٹ کے نہ ویکھاں۔ سارے دن دی تھکی ماندی جدو لیٹی تے نیند آگئی سو گئی۔ ادھر بادشاہ ابراہیم بن ادم آگئے اپنی لونڈی تے غلامہ نے ویکھیا کہ او میرے بستر تے ستی جلاد نے بلا کے آکھے نو کوڑے مار۔ جلاد نے جدو کوڑے مارے نا نوکرانی دی آنکھ کھلیوں نے ویکھیا مینوں مار پہ پیندی ہے۔ اچانک رو دیا ہس پئی نالے مارا کھندی نالے ہس دی ہے۔ ابراہیم بن ادم نے آکھیا نالے کوڑے کھانی ہے نالے ہسنی ہے۔ نوکرانی کہنے لگی بے بادشاہ میں تیرے تے نہیں ہس دی مینوں تے سوچ کے ہسایا گیا ہے۔ اے بستر بڑا ظالم ہے 2 گھڑیاں سدیاں اینی مار پئی ہے تو تے ساری زندگی سوندا رہے تیرا کی بنے ایڈا ظالم بستر۔ نوکرانی گل کی تھی بادشاہ دے دل تے چوٹ لگی اپنے بستر تے لیٹے تے اج نیند نہ آوے۔ ادھی راتوں رات ڈلی تے آپ نے چھت دے ہوتے کسے دے دوڑن دی آواز آئی۔ خیال آیا کہ دی جرت بادشاہ دے محل دی چھت تے رات نو دوڑے کھڑکی کھول کے اپنی گردن باہر نکالی تے چھت وال وے کے پوچھتے نے کون؟ چھت تو عجیب جی مخلوق نے زمین وال ویکھیا تے انہیں آکھیا بادشاہ سو جا ساڈا اونٹ گواچ گئے او پہ ڈھونڈنے آ۔ ابراہیم بن ادم کہنے لگے مت ماری گئی کدے گولیاں دے گواچے اونٹ بھی چھتاں تے چڑھے نے کدے محلہ دیا چھتاں ہوتے بھی اونٹ چڑھے نے۔ او مخلوق بول کے کہنے لگی بادشاہ جے گواچے اونٹ چھتاں تے نہیں نہ لب دے انج دے بستریاں چ سو کے رب بھی نہیں لبدا۔ اکو رات 2 چوٹاں دل تے لگ گئی ساری رات جاگ دیا گزر گئی۔ سویرے اٹھ کے بادشاہ ابراہیم بن ادم جدو بیٹھے نا اپنے تخت ہوتے تے عمراء رؤساء وزراء بیٹھے اچانک ایک پھٹے پرانے کپڑیاں والا بابا دربار وچ آیا تے بابا جب ایک کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ مینوں کوئی چنگا تے نہیں لگا۔ بڑے جلال کہنے لگے بابا میرے باپ دادے نے خرباں روپیہ لگا کے اے محل بنایا ہے تے تینوں اے مسافر خانہ لگدا ہے۔ بابا کہنے لگا بادشاہ غصہ نہ کر مینوں دس تیرے تو پہلے سے تخت تے کون بیٹھدا سی؟ آکھیا میرے ابو۔ آکھیا تیرے ابو تو پہلے؟ آکھیا دادا جی تے دادا جی تو پہلے پردادا جی تے بابا بول کے کہنے لگا پردادا کتھے؟ آکھیا ٹر گئے۔ دادا کتھے؟ ٹر گئے۔ باپ کتھے؟ آکھیا جی وہ بھی ٹر گئے۔ تے بابا کہنے لگا ٹر تو بھی جانا ہے تے جتھے ٹکدا ہی کوئی نہیں کوئی آ رہا تے کوئی جا رہا تے انہوں مسافر خانہ نہ آکھا تے اور کی آکھا۔ لو جی تیسری چوٹ جدو بادشاہ دے دل تے لگی نا اپنا شاہی لباس اتاریا تے فقیرہ والی گدڑی پا لئی تے چیخا مار دے روندے محل چو باہر نکلے تے محل وال ویکھ کے مڑ کے کہنے لگے میں چلیاں جنہیں رکھنا رکھ لو میں چلے جنہیں رکھنا رکھ لوے۔ آؤ جا کے دریا دے کنارے بابے نے ککھاں دی کلی پائی تے اللہ اللہ شروع کر دیتی۔ وقت تو گزریا آپ دے وزیر نے محل رکھ لیا تے بادشاہ بن گیا۔ آپ دا وزیر ایک دن بادشاہ بن گیا آپ دے قریب تو گزریا او دے نال لشکر نے ویکھیا ابراہیم بن ادم دریا دے کنارے بیٹھ کے تے اپنی گدڑی پہ سینے نے انہیں آکھیا بادشاہ تو تے میرا بھی بادشاہ ہے کتھے شہنشاہیاں کتھے تاج تخت کتھے گدڑی پہ دریا دے کنارے سینا ہے۔ ابراہیم بن ادم نے کوئی جواب نہیں دیتا اپنی سوئی دریا جو سٹی فرمان لگے مچھلیوں ذرا میری سوئی واپس کرے آج۔ دریاؤ دیا مچھلیاں سونے دی سوئی لگے آئیاں فرمایا نا سونا تے پیچھے بڑا چھڑے آیا میری لوہی دی سوئی دی آج مچھلیاں دی سردار وہ لوہے دی سوئی لگے بارے آئی۔ آپ نے اپنی سوئی پکڑی فرمان لگے بادشاہ دس او بادشاہی چنگی سہی کہ آ بادشاہی چنگی
اسی پردیسی ساڑا وطن دراڈا باہو دم دم غم سوایا ہو جانا ہی جانا محمود غزنوی بھی بادشاہ جدو جوان ہویا نا تو شہزادہ بنیا انہیں بھی ایک محل بنوایا اتنا خوبصورت محل کہ پوری دنیا دے اندر انجھ دا محل کوئی نہیں جتنی زمین تے جتنی دنیا محمود غزنوی بادشاہ نے فتح کی تھی اس تو پہلے صرف ایک حکمران سی جنہیں کی تھی یعنی دنیا دا دوسرا بڑا فاتح محمود غزنوی ہے ساری دنیا دی دولت قدمہ دے اندر بڑا حسین محل بنایا بڑے نقش و نگار کرائے اپنے والد سبکتگین نے بلایا تے عرض کی تھی ابو جی آؤ درہ بیکھو میں کڈا سونا محل بنوائے محمود غزنوی شہزادہ سی نا اس ویلے تے بادشاہ سبکتگین دا باپ سی سبکتگین جدو آیا نا محل دے اندر تے انہیں سارا بیکھیا تے ایک جملہ بھی تعریف دا نہیں بولیا بس دیکھی جا رہے تے ٹردہ جا رہے دیکھی جا رہے تے ٹردہ جا رہے شہزادے نو خیال آیا محمود نو کہ میں اتنے سال لگا کہ اتنا خوبصورت محل بنائے ساری دنیا دیا بہترین چیزاں کٹھیاں کر کے میں محل چے لگا دیتی ہیں تے ابو جی تعریف ہی نہیں کر رہے جدو واپس ٹورے نا سبکتگین تے محمود نے عرض کی تھی ابو جی محل پسند نہیں آیا سبکتگین پھر بھی کوئی جواب نہیں دیتا اپنا خنجر پکڑ کے زور نہ دیوار تے مارے نا خنجر جدو دیوار نہ لگا تو دیتے جتنے نقش و نگار سننا وہ سارے زمین تے ڈگ کے پاش پاش ہو گئے سبکتگین نے اس ویلے مڑ کے اپنے پتر محمود غزنوی والے ویکھیا تے کہنے لگا پترہ جڑا ایک خنجر دی مار برداشت نہ کرے جڑا ایک خنجر دی مار برداشت نہ کر سکے اس محل دے اتے کادے ناز کرنے کادے غرور تے تکبر کرنے کوٹھی بنا کے کدرے اے ناز نہ کر بیٹھی کہ میں ہر زمین دے اتے ہی بسنا میں نیچے نہیں جانا اللہ فرماندہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ آنا ویخ کے تو زمین دے اتے کی بنا رہے ہیں آ ویخ تو آخرت واسطے کی بھیج رہے ہیں آخرت واسطے کی بھیج رہے ہیں گرامی قدر حضرات میں کیڑا رنگ پیش کرا کیڑا رنگ پیش کرا یہ تو یہ بیکھنا چاہنا میں قلبہ کی بھیج رہے ہیں آؤ میں نوجوانے کا سانجہ طریقہ دس دے ہوں جدو بھی کدی اللہ نہ کرے زندگی چ گناہ ہو جائے اپنے ایک گناہوں دے بدلے اپنے گھر میں ایک پتھر رکھ دے جائے آج جدو بھی گناہ ہوئے گھر چ پتھر رکھ دے جائے آج جدو بھی گناہ ہو جائے کدے جھوٹ بولے آ جاوے کدے کوئی گناہ ہو جائے اپنے گھر دے اندر ایک پتھر رکھ دا جاویں ایک سال دے بعد ویکھی تیرا گھر پتھران دے نال جمع ہو جائے گا سارا گھر پتھران دے نال بھر جائے گا اس ویلے تینوں پتہ لگے گا نہ کل واسطے کی پیا بھیجنا نہ کل واسطے کی پیا جوڑنا اپنے گناہ دے نال پتھر بھی جمع کری جاؤ کنوں لگ پتہ جاوے گا اللہ کیوں فرما رہے آئے فَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ گرامی قدر حضرات اس دنیا دے پیچھے لگی کے اس دنیا دیا رگینیاں پیچھے لگی کے او جڑا تیرا کل جی دے بعد کل نہیں ہونی اس کل نو کدرے بولنا ہو جائے آج اللہ قرآن چے بار بار یاد کرا رہے آئے اللہ نے رشاد فرمایا اقرا کتابک کفا بنفسک علیک حسیبا میری توجہ نہ گل سنیا جے قیامت دن آئے گا اللہ فرماتا تیرے عملان دی کتاب نہ تیرے سامنے رکھ دینی ایک بار ذرا تصور کرو تیرے تے میرے عملان دی کتاب قیامت نو سامنے ہوئے گی تے آواز پتہ کی یعنی آواز ہونی اقرا کتابک پڑھ اپنی کتاب پڑھ اپنی کتاب مکرن دی جا بھی کوئی نہیں آواز آوے گی اقرا کتابک جو اگے بھیجے گی نا کتاب سامنے رکھ کے آکھیا جاوے گا پڑھ اپنی کتاب نال رب نے پھر فرما دیتا کہ اگے ہونا کی اللہ فرمایا کفا بنفسک علیک حسیبا رب نے ارشاد فرمایا کفا بنفسک اليوم علیک حسیبا
اللہ فرماتا پڑھ اپنی کتاب تے کر اپنا حساب آپ. ہن دس تیرے نال کی کرنا چاہیے؟ عمل تیرے ہی نے نہ کیتے تو ہی نے. اقرا کتابک پڑھ اپنی کتاب. جب دوسرا رنگ پیش کراں تے اقرا کتابک پڑھ اپنی کتاب. وہ جڑے دو گواہ رب نے تیرے موڑیاں تے بٹھائے نے نا، تیرے واسطے مکرن دی جا بھی کوئی نہیں ہوئے گی. گرامی قدر درات اللہ بار بار قرآن چے مختلف رنگاں نال سمجھا رہے ہیں کہ بندیا ویکھ اپنے گل کی پیا کرنا ہے، اپنے قلب واسطے کی پیا بھیجنا ہے. جدوں تیرے سامنے تیرے عملاں دی کتاب آوے گی تے نالے آواز آوے گی اقرا کتابک کفا بنفسک الیوم علیک حسیبا. نوجوان اس ویلے کی ویلا ہوے گا، کتاب اولا دی سامنے ہوے گی، پتہ بھی ہوے گا میں گناہ کیتے نے، اتو ہٹیا بھی نہیں جانا. میرے نبی نے فرمایا جدو قیامت دا دن آوے گا اللہ بندے نو سامنے کھڑا کر کے تے بندے کو 5 سوال کرے گا. جب تک بندہ نہ 5 سوالوں دے جواب نہ دے گا کہ انسان ہٹایا بھی نہیں جاوے گا، انسان دی ہٹن دی جرت بھی نہ ہوے گی. پہلا سوال کھڑا کر کے کیتا جاوے گا 10 عمر کیویں گزاری، 10 عمر کیویں گزاری، 60 70 80 سال گزار کے آئے. 10 عمر کی میں گزاری آئی. ایک بار رکھا بند کر کے ادھر صبر تے کرو. جدو کتاب ہی عملہ دی سامنے آوے گی تے سوال بھی پوچھے جاندے ہون گے تے رب سامنے کھلار کے پوچھے گا 10 عمر کی میں گزاری آئی، 10 عمر کی میں گزاری آئی. تے کنڈ چک کے سائیاں پوچھ لینا، کنڈ چک کے سائیاں پوچھ لینا. 10 راتاں پچھلیاں کتھے گزاریاں نی. نوجوانوں کنڈ چکیا جانا ہے، وہ قبر دی رات انج دی رات ہی ہونی کہ میں دلہن دی پہلی رات ہی ہوندی ہے کہ کنڈ چک کے سائیاں پوچھ لینا. 10 راتاں پچھلیاں کتھے گزاریاں نی. محمد بوٹیا جھوٹائی جگ سارا، کملی والے دیاں سچیاں یاریاں. پہلا سوال عمر کتھے گزار کے آئے؟ جب تک جواب نہیں دے گا رب دے سامنے ہٹ نہیں سکے گا. کنڈ چک کے سائیاں پوچھ لینا 10 راتاں کتھے گزاریاں نہیں. ہے کوئی جواب؟ بل تنظر نفس ما قدمت لغد. عمر کتھے گزار کے آئے؟ پہلا سوال پوچھا جانا. یہ جواب دے دیتا تے نال ہی دوسرا سوال اس تو بھی ڈاڈا پوچھا جانا جوانی کیویں گزاری صحیح. اور جڑے کہندے نا جوانی مستانی ہوندی ہے جھلیا اتے ڈھالدا سایہ ہون سورج پہ ڈھالدا نا تے سائے لمبے ہوندے جانے تے پتہ بھی نہیں لگنا شام کیڑے ویلے پہ گئے. بس ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا. اپنی جوانی انج سمجھیا کر کے جویں ڈیگر دا ویلا ہو گیا تے شام ہون والی ہے. تینوں قیامت نو پوچھیا جانا دوسرا سوال ہونا جوانی کیویں گزاری سی. یہ جواب دے دیتا تے نال ہی تیسرا سوال ہے نا 10 مال کیویں کمایا، حلال کے حرام کدھر سود تے نہیں کھا کے آیا، کدھر حرام کمائی تے نہیں کھا کے آیا، کسے غریب کسے یتیم کسے مسکین دے پلاٹ تے قبضہ تے نہیں کر کے آیا. پوچھیا جانا 10 مال کیویں کمایا ہی. وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ. کونڈ چک کے سائیاں پوچھ لینا ہے.
پوچھا جانا 10 مال کیویں کمایا، جے 10 دیتا نا اگلا سوال پوچھا جانا 10 مال کتھے لگایا، کتھے لگائی کمائی، کدھر حلال کمائی نو حرام کما چھتے نہیں لگا کے آ گیا۔ چوتھا سوال پوچھا جانا تے پنجواں اس تو بھی ڈاڈا آ جانا ہے۔ رب نے سامنے کھلار کے پوچھنا 10 جنہ علم پڑھیا سی ہوتا تے عمل بھی کر کے آیا کہ نہیں، یا صرف لوگوں میں سنا کے آگے اپنے علم تے عمل بھی کر کے آیا کہ نہیں۔ لما تقولون ما لا تفعلون، جو کہندہ ساؤں کیتا بھی کہ نہیں، اپنے علم تے عمل کر کے آیا۔ 5 سوال کیتے جانے نے میرے نبی فرمایا جب تک جواب نہیں دینا اللہ دے سامنے بندہ ہٹ نہیں سکے گا۔ آر بگڑی رحمت اللہ علیہ فرما دینے دانشمندان دا کم نہیں دنیا دے دل لونا اس ووٹی سو خامد کیتے جو کیتا سو کھانا۔ فرما دینے اس ووٹی 100 خامد کیتے جو کیتا سو کھانا، دانشمندہ دا کم ناہی دنیا تے دل لانا۔ حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ اپنے دور دے بہت بڑے ولی گزرے، ایڈا متقی تے پرہیزگار کہ جیڑا جاوے تے حضرت امام احمد بن حنبل ورگا امام اٹھ کے اپنی جگہ تے بٹھا دے۔ تو سا سبحان اللہ نہیں فرمائی، سوچ دیتے ہو گیا سی صاحب روزے گزرے کیویں دے پینڈے پا لیا جے، پر یہ ضروری سی۔ میں اج اس آیت مبارکہ دے صرف ایک جملے تے عرض کر رہا میں ایک لفظ تے گفتگو کراں تے کئی تقریراں الحمدللہ۔ عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ نے ہو جدو جوان ہوئے نا تے جوانی مستانی کہندے نے ہوندی ہے نا، ایک عورت عاشق ہو گئے، سردیاں دی رات برف پہ برسے آسمان تو دھوند یخ بستا رات، اپنی عاشقہ تے محبوبہ ملن واسطے گئے، ساری رات گلی وچ کھلو کے تے مکان دے دروازے تے دیوار ول ویکھدے رہے۔ نوجوان جڑ ویلے پیر تھک گئے، ایک پیر اٹھا کے زمین تو تے اپنی اودی دیوار دے نال لگا لیا، ایک پیر تے کھلوتے رہے۔ سردیاں دی لمبی رات، بارش بھی برس رہی ہے، آسمان تو بارش بھی برس رہی ہے بھی سردی دی رات، نال اولے بھی برس رہے، بارش دے نال برف بھی پئی برس دی ہے۔ نوجوان ساری رات ایک پیر تے کھلوتے اپنی محبوبہ دے گھر والے ویکھدے رہے، کدھر ایک جھلک نظری آ جائے، ایک جھلک نظری آ جائے کہ فجر دیاں اذاناں ہو گئیاں تے عاشق نے اپنے محبوب دے انتظار وچ پتہ ہی نہیں چلیا کہ فجر دی اذان ہے کہ عشاء دی اذان ہے، کہ سمجھ دے رہے عشاء دی اذان ہو رہی، پر جدوں دن چڑھیا پتہ لگیا عشاء دی نہیں تو فجر دی اذان ہو رہی، کہ چیخ نکل گئی، اپنے آپ نو گرے باؤن پکڑ لیا، کہ کہن لگے او مبارک دیا پترا، ساری رات دنیا دی ایک عورت واسطے ایک پیر تے کھلو کے گزاری آئی، سردیاں دی لمبی رات کھلوتا رہے، عشاء دی اذان بھی ہو گئی، فجر بھی ہو گئی، ایک دنیا دی عورت واسطے ایک لت تے کھلو کے رات گزاری آئی، کہ نالے گرے باؤن پکڑ دینے، نالے کہندے نے مبارک دیا پترا کن تے باز آ جاؤ، او محبوب تے نہیں ملے آؤ، ساری رات جاگ کے بھی نہیں ملے آؤ، چل او دے کل چلنے آؤ، جیڑا سوندا ہی نہیں، ایک واری پکاری ہے 3 واری جواب نے۔ بھئی آخر دا کر خرچ محمد، میں اے سارے جملے کیوں عرض کر رہے ہیں بار بار تے جلدی جلدی، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔
اللہ فرماندہ وَل تنظر نفس ما قدمت لغد، ویکھ کل لی کی پیا بھیجنا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں چٹی چادر چٹی چادر اے عملہ والی داغ نہ لاویں جنیا مڑی آکھیں گا مڑی آکھیں گا روز قیامت ہائے ربا کی بنے مڑی آکھیں گا جدو کتاب اولا دی سامنے آئی پڑھ کے آکھیں گا مڑی آکھیں گا روز قیامت ہائے ربا کی بنے آکھیں گا روز قیامت ہائے ربا کی بنیا تے اس ویلے جو کہنا میں گل سنا دے ماں مکہ المکرمہ تے بڑی ایک حسین و جمیل عورت کہ پورے علاقے دے اندر اتنی حسین عورت کوئی نہیں، نوجوان لڑکی تے حسن بڑا تے آئینہ پہ ویکھے مکہ المکرمہ دی وادی ہے آئینہ ویکھیا تے کول شوہر بیٹھا تے اپنے شوہر نو ویکھے کہنے لگی میرا اتنا غضبناک حسن ہے جیڑا بھی ویکھے دیوانہ ہو جائے، کوئی ہے زمانے جیڑا میرا حسن ویکھ کے بھی نہ پھسلے۔ شوہر اپنی بیوی نو کہنے لگا ایک ہے، کہنے لگی کون؟ کہنے لگا عبید بن عمیر، بڑے مشہور تابعی گزرے نے، تابعی انہوں کہندے نے جنہیں صحابی دی زیارت کیتی ہوگی۔ عبید بن عمیر رضی اللہ تعالی عنہ بہت بڑے تابعی سن، انہاں کول حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما گلاں سنن آندے ہوندے سن، یعنی کہ خطاب بڑا حسین کر دے سن۔ شوہر اپنی بیوی نے کہنے لگا کہ ایک انسان ایسا تقوی دے اندر کہ او دے سامنے تیرا حسن چیز ہی کوئی نہیں، کہنے لگی لے پھر آج میں چل رہی ہوں تے میں انہوں بہلا کے لے کے آماں گی۔ آئی تے ویکھیا تے بیت اللہ شریف دے اندر حضرت عبید بن عمیر عبادت پہ کر دے، جدو فاغرے ہوئے نا تے پردہ کر کے تے سامنے آئی تے کہنے لگی میں مسئلہ پوچھنا چاہنی ہاں تے ذرا پردے چاہیا جے میں علیحدہ کر کے مسئلہ پوچھنا ہے۔ عورت فتنہ بن کے سامنے کھڑی تے عبید بن عمیر نو کہنے لگی میں تیری دیوانی ہاں، میں تینوں گناہ دی دعوت دے رہی ہاں۔ عبید بن عمیر نے نگاہاں جو کہا کہ ایک کوئی سوال کیتا، فرمان لگے بی بی میں تینوں ایک سوال پوچھن لگا، جے قیامت دا ہوئے دن کھلوتے ہوئے تو رب دے سامنے تے تیرے عملان دی کتاب ہوئے تیرے ہاتھ دے ویچ تے تینوں آکھیا جاوے پڑھ تے تو پڑھ دی ہوئے تے تیرے سامنے آجے آ گناہ تے میں نو سچی دس اس ویلے تینوں سے گناہ تے شرمیدگی ہوئے گی کہ نہیں؟ بابے نے پتہ نہیں کیویں دا جملہ بولیا، بی بی دے دل دی دنیا ہی بدل گئی، او دی تے چیخ نکل گئی، کہنے لگی کتاب سامنے ہوئی تے میں گناہ کیویں کر سکنی ہاں؟ فرمان لگے کو اور سوال کراں، کہنے لگی پوچھ۔ آپ نے فرمایا بی بی جے تیرے گلے دے اندر ایسے اسرائیل دایا تھے ہوئے تیری روح نکل دی ہوئے تا سے گناہ کریں گی کہ نہیں؟ کہنے لگی کدے بھی نہیں کران گی۔ کہنے لگے جے تینوں پتہ لگ جائے آج تیری زندگی دایا آخری دیاڑائی کہ تا سے گناہ کریں گی کہ نہیں؟ بی بی چیخاں مار دی دوڑ گئی، گھر آئی شوہر پوچھ دائے دس عبید بن عمیر دے نال کی کر کے آئی ہیں؟ کہنے لگی انہیں تے کچھ نہیں کیتا پر میرے دل دی دنیا بدل گئی ہے۔ کہنے لگا تو تے انہوں خراب کرن گئی سے۔ نوجوانوں بی بی نے وضو کیتا، ساری رات کو سجدے چ گزار دیتی، انہیں روزانہ شوہر بے خدائے بی بی دی نے قرآن پڑھ دی رہن دی ہے، رات نفل کر دی رہن دی ہے۔ او دا شوہر بے کے ایک دن کہنے لگا کہ تے عبید نو بگاڑن گئی سی، عبید نے میرے جوگی بھی نہیں چھٹی۔ بس تو بھی اے سوچیا کر، ہر گناہ تو پہلے آئی سوچیا کر کے میرے ہاتھاں چ میری کتاب عملہ دی تو حکم ہو رہا اقرا پڑھ،
تے جے آ گناہ آ گیا تے میں اس ویلے کی جواب دیواں گا سائیاں نو؟ بس ہر گناہ ویلے اللہ فرماندا وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ۔ دھیان رکھے بندے آگے کی بھی بھیجنا ہے۔ آگے رب نے فرمایا ان اللہ خبیر بما تعملون، اللہ فرماتا سی خبر رکھنے جو تو کرنا ہے۔ اللہ فرماتا میں اس ویلے تینوں ویکھدا ہونا جدوں تو عمل کرنا ہے۔ حبشی آیا میرے نبی دی بارگاہ تے عرض کردا یا رسول اللہ اے رب گناہ معاف کرے گا؟ حضور نے فرمایا کرے گا۔ ٹر پیا او تھے جا کے مڑ واپس آیا تے عرض کردا جی جدوں میں گناہ کردا سا رب ویکھدا سی؟ میرے نبی فرمایا ہاں ویکھدا سی۔ حبشی چیخ ماری زمین تے ڈگیا تے روح پرواز کر گئی۔ تسی فیکٹریاں وچ کام کرن والے ساتھی بھی تشریف لے کے آئے ہو، اے فیکٹری دا ملازم کردا ہوئے کام، تسی دکاندار بھی آئے ہو تو اساں دکان تے رکھیا ہوئے ملازم، یا آپ کسے دے ملازم ہوو تے تانوں پتہ ہوئے میرا مالک پہ ویکھدا ہے۔ مزدور لاندا ہوئے دیاڑی تے ٹھیکیدار ہوئے سر تے کھلوتا تے مزدور نو پتا ہوئے ٹھیکیدار سر تے کھلو کے پیا ویکھدا ہے، ڈنڈی مارے گا؟ نہیں نا۔ تے جے فیکٹری دے مزدور نو پتا ہوئے میرا فیکٹری دا مالک پیا ویکھدا ہے تے انہوں دو وجہ ہوندیاں کام چنگا کیوں کرے گا؟ یار کدھر میرا مالک ناراض ہی نہ ہو جائے تے مینوں کدھر فیکٹری چوں کڈ نہ دیوے، تے دوسری وجہ اے ہوندی ہے میں چنگا کام کراں، ہو سکدا میری پروموشن ہو جائے، کوئی تنخواہ ودا دیوے، خوشی ہو جاوے۔ اللہ فرماتا ہے میں بھی پیا ویکھنا۔ اللہ فرماتا ہے ان اللہ خبیر بما تعملون، جدو تو عمل کردہ ہونا نا اللہ فرماتا میں ویکھدا ہونا۔ تیری جرت کیویں پیندی اس ویلے گناہ کرن دی؟ تیرا رب فرماتا میں تینوں اس ویلے ویکھدا ہونا، میں ویکھدا ہونا۔ نوجوانوں حضرت عمر فاروق نے رجسٹر رکھیا سی تے سارے عمل روزانہ لکھ دے سن تے رات نو پڑھنا تے اپنے آپ نو کوڑے مارنے۔ جدو آخری ویلا تے غسل دین لگے تے غسل دین والے آکھیا پترو ان نشان کا دے نے؟ آکھیا ابا جی روز اپنے عمل پڑھ پڑھ کے کوڑے مار کے کہنے ہوندے سن گناہ نہ کریں، گناہ نہ کریں، جی آ درد نہیں نہ صحیح جانی تے او درد بھی نہیں صحیح جانی۔ ان جو لوگ اپنا محاسبہ نفس روزانہ کر دے سن۔ حضرت یوسف علیہ السلام نو لے کے گئی نا جدو زلیخا او 7ویں کوٹھڑی وچ تے دروازے 7 کوٹھڑیاں دے بند کر لے تے اپنا دوپٹہ اتاریا۔ اس کمرے وچ زلیخا دا بت سی، اس طرح کر کے زلیخا نے اپنا دوپٹہ اپنے بت دے اوتے سٹیا تے بت دے چہرے تے جا کے جدو دوپٹہ ڈگیا نا تے حضرت یوسف علیہ السلام بی بی وال ویکھ کے فرمان لگے آپ نے فرمانی زلیخا دوپٹہ کیوں اتاری آئی؟ اپنے بت دے چہرے تے کیوں دتائی؟ زلیخا کہن لگی ہے میرا رب میں دی پوجا کرنیاں نہ گناہ کرن لگیاں، اپنے رب تے پردہ دے دیتا میرا رب میں گناہ کر دیا ویکھے نا۔ حضرت یوسف علیہ السلام رون لگ پے کہ فرمان لگے بی بی زلیخا تیرا رب نہیں ویکھدا میرا پیا ویکھدا۔ تے سویرے اٹھ کے کسے نہر دے پل تے بیٹھ جایا جے تے او جڑا پل دے نیچے تو پانی گزردا نا انہوں اپنی زندگی تصور کرے آجے تے غور کرے آجے جڑا پانی ایک بار پل دے نیچے تو گزر جاوے کدے مڑ واپس آئے۔ بس ایک ہی تیری زندگی دے سانس تے تیری لمحے گزر دے جا رہے جڑا گزر جانا مڑ واپس تے نہیں آنا۔ حضرت سیدنا عمر فاروق نو غلام نے روز اٹھ کے صبح کہنا حضور موت یاد ہے؟ فرمانا یاد ہے۔ عرصہ گزر گیا غلام نے روز موت یاد کرانی۔ ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ غلام نے موت یاد کرائی تے آپ نے فرمایا بلیا موت تے یاد ہے پر ہن میں نے تیری لوڑ نہیں، تو آزاد ہے، تو جا سکنا ہے۔ انہیں عرض کی تھی کوئی گناہ کو کوتاہی کو غلطی؟ فرمایا کوئی نہیں۔ عرض کی تھی سونیا پھر میں نے آزاد کیوں کر دے ہو؟ میں نے سارے جگ دیاں آزادیاں نالو تیرے بوہے دی غلامی چنگی آ۔ آپ نے فرمایا کہ ہن تیری لوڑ نہیں نا۔ غلام نے عرض کی تھی لجپال جے میں ٹر گیا تے موت کون یاد کراوے گا؟ کمال پور باجوہ والے میرے بل بیکھا جی حضرت عمر فاروق نے اپنی داڑھی مبارک جو ایک چٹا وال پکڑیا پکڑ کے فرما لگے اج صبح آئینہ بیکھا سی تے داڑھی چک چٹا وال نظری آیا۔ ہن تیری ضرورت نہیں جدو چٹا وال بیکھیا کرانگا آپے موت یاد آ جایا کرے گی۔ ایک چٹا وال داڑھی چایا تے موت نزدیک نظر آمن لگتے۔ اتھے ساری داڑھی چٹی ہوگی کدے موت دا خیال ہی نہیں آیا، یاد ہی نہیں آیا کہ میں بھی مر جانا ہے۔
تھانہ یقین ہی نہیں آؤں او کوئی نوجوان گیا سی نا کسی اللہ والے کل تے عرض کی تھی حضور کو نصیحت کرو فرما کہتے جنازہ پڑھے جی بڑے پڑھے نے فرمایا جنازے نہ لو بڑی نصیحت ہی کوئی نہیں آج جنازہ پڑھ کے جد آئے ہو نا وہ کل نو تو ہنو پیغام دے رہا ہے کہ تیاری کر کے رکھا جے میں چلے ہاں ہن تو ہاڑے جو کسے دیواری جے اللہ نے رضا فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اللہ نے رضا فرمایا موت زندگی سوا سے پیدا فرمائی اسی آزما سکی کون جڑا نیک عمل کر کے آندا ہے اللہ نے رضا فرمایا کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون مائی آگئی اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دی بارگاہ وچ بھائی توجہ ہے مائی وڈیری آگئی اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دی بارگاہ تے عرض کر دیئے نبی اللہ نے میں بچے تے دیتے نے پر چھوٹی چھوٹی عمر دے فوت ہو جاندے نے دعا کرو رب میں کوئی لمبی زندگی والا پتر عطا کرے آپ نے فرمایا اماں جی تو آڑے بچے کنی کنی عمر دے فوت ہوندے نے مائی کہنے لگی حضور کوئی 100 سال دا مر جاندہ ہے کوئی 200 سال دا مر جاندہ ہے کوئی 300 سال دا مر جاندہ ہے تے چھوٹی چھوٹی عمریں فوت ہو جاندے نے تے دعا کرو اللہ میں لمبی زندگی والا پتر دے وے کیونکہ اس دور دے اندر عمرہ بڑیاں لمبیاں ہو گیا سن اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے تقریباً 950 سال اپنی قوم نے تبلیغ فرمائی ہے یہ 950 سال تبلیغ فرمائی تو سوچو عمر کتنی لمبی ہو گئی آدم علیہ السلام دی تقریباً 1000 سال عمر ہے مائی نے عرض کی تھی حضور میرے بچے چھوٹی عمر دے فوت ہو جاتے نے دعا کرو لمبی عمر والا رب پتر دے وے حضرت نوح علیہ السلام نے فرمایا اماں تیرے بچے تے 100 200 300 سال دے ہو کے مردے نے نا مگر قیامت دے قریب ایک امت ہونی ہے انہاں دی عمر تے 60 65 سال ہوئے گی 70 تک تے کوئی پہنچے گا مائی بڑی حیرت نہ اللہ دے نبی والے وے کے کہنے لگی نبی اللہ اینی چھوٹی عمر تے انہاں گھر تے نہیں نہ بنانے اللہ دے نبی نوح علیہ السلام نے فرمایا اماں جی میں دیاں کوٹھیاں انہاں نے بنانیاں نا تو سا 1000 سال دیاں عمرہ والیاں بھی کوٹھیاں کدے سوچیاں بھی نہیں تے مائی نے دعا بھی نہ کرائی تے ٹر پئی تے جا کے مڑ کے کہنے لگی نبی اللہ جب منوں پتہ چل جائے نا میری انی تھوڑی سی عمر ہے میں وہ ساری عمر ایکو سجدے چی گزار کے ٹر جاؤں ہاں عمر تے چھوٹی جائی ہے سفر بڑی دور دری گرامی قدر حضرات رات اندھیری راہ نہ جانا تے دور سجن دا ڈیرا سانو کدے فکر آخرت نہیں آئی سانو کدے خیال نہیں آیا کہ میں کدھر دور جانا سفر دے میرا سفر بڑا دوراڈا ہے گرامی قدر رات جڑے ملے آخری بیلا یوندا ہے اور نوجوان جنہیں کدے موت دا سوچی آئی نہیں اور بزرگ جنہیں کدے موت دا سوچی آئی نہیں جدو آخری بیلا ہوندا حکیم نبضاں پھڑیاں رہ جاندے ڈاکٹر نبضاں پھڑیاں رہ جاندے اس ویلے کدے ماں ول ویکھدے کدے باپ ول ویکھدے اس ویلے کدے اولاد تے کدے یاراں ول ویکھدے کوئی مینوں بچا لے نبی کریم نے فرمایا مرن والا ہی جیو دے جی میں ڈوبن والا ہوں دے ڈوبن والا جی میں ہاتھ مار دے کوئی چیز ہاتھ چی آ جائے آج میں بچ جاواں مرن والا بھی ویکھدا کوئی بچا لے آج کوئی بچا لے پر میاں صاحب فرماتے نے تو بیلی تے سب جگ بیلی تو بیلی تے سب جگ بیلی کہ ان بیلی بھی بیلی اس بیلے دا کوئی نہیں بیلی
جدو جاسی جان اکیلی جدو روح پرواد کر جاندی ہے تھوڑی دیر گھر والے رو لے دینے تے رشتہ دار کہندے نے جلدی کرو ایدہ جنازہ پڑھو اساں دور جانا ہے جدو تینوں پھٹے تے لٹایا جانا ہے وہ گھڑیاں جڑیاں بڑی قیمتی خریددارے آؤ وہ گھڑی اتار کے بھی لے جاندے انگوٹھی اتار کے لے جاندے تیرا قیمتی پوسکی دا سوٹ کٹ کے اتاریا جاندہ تینوں غسل بھی بیگانے لوگ دے دینے قدیاں دے چکے قبرستان لے جاندے نے ذرا اپنی موت دا تصور دے کر نوجوانوں جنازہ پڑھ کے دفن دا ویلا آندا ہے جنوں بہتا پیار ہوے وہ مٹی بھی بہتی پا کے جاندے ہیں جدا رشتہ جتنا قریب ہوے اونی جلدی تے پہلے مٹی ڈال جائے تے جدوں قبر بناؤ لیندے نے اج تک کوئی کسے دے نال قبر چ نہیں لیٹیا تے قبر بنا کے کہندے نے لے بیلیا ہن اسی چلے اگے تو جانے تیرے اعمال جانن اسی چلے تو جانے تیرا رب جانے میاں صاحب فرما دے نے لپی بکی مٹی پا کے تے کر دے ڈھیر اچیرا پڑھ درود گھرانو آندے تے مڑ نہیں پاندے تیرا پڑھے لکھے اجتماع جو کتنے لوگ نے جنہوں نے اپنے دادے دی قبر دا پتہ ہے پر دادے دی قبر دا تے کسے نو پتہ ہوئے گا اسی مرن والے نو بھول جانے ہیں صوفیاء فرما دے جدو کدے کدے کلیاں بیٹھا دل گھبرا جاوے نا اس ویلے سمجھا کر میں نو اسرائیل نے ویکھے جدو اچانک کدے جسم وچ جرجری آ جائے جسم کمب جاوے ادو سمجھا کرو اسرائیل نے ویکھے اسرائیل ہر روز ہر گھر وچ جھاتی ماردا ہر گھر وچ اسرائیل علیہ السلام دے سامنے ساری کائنات انج جو ایک پلیٹ وچ کھانا ہوئے تے کھانے دے ارد گرد چند افراد بیٹھے ہون تے جدو ایک پلیٹ ہوئے تے کھان والے زیادہ ہون تے جدا دل کرے جتھو دل کرے چون لوے اسرائیل دے سامنے پوری کائنات ایک پلیٹ دی طرح جتھو دل کردے چون لیندے جد روح نکل دیا نا تے گھر والے روندے اس ویلے اسرائیل چوکھٹ پکڑ کے کہندا کیوں پہ روندے ہو میں کوئی آخری باری آیا میں تے آؤندے جاندے اج کسے دی تے کل کسے دی واری ہے نبی کریم نے فرمایا اس ویلے اسرائیل دی اگر کوئی آواز سن لوے تے مردے نو بھول جاوے سارے نو اپنی اپنی پہ جاوے ایک دن مولا علی گئے قبرستان دے اندر تے آپ نے فرمایا السلام علیکم یا اہل القبور قبرہ چو آواز آئی مولا علی وعلیکم السلام مولا علی فرمان لگے قبرہ والے تسا اپنا حال میں نو سنانا ہے کہ تواڈے پچھلے دا حال میں تو انو سناواں قبرہ چو آواز آئی علی جس دن دے قبرہ چاہیا کسے حال پوچھے ہی نہیں تے لاج پالا تو پوچھ لیتے دل کرنا پہلے اسی اپنا سنا لیں فرمایا سناؤ توجہ نہ میری بات سنیں قبرہ چو آواز آئی مولا علی جدو گھر والے چھاڑ کے گئے سننا کلے اندھیرے چھوٹے جے کمرے چ رہنا پہ گیا تے دو ڈرونیاں شکلاں والے فرشتے آ گئے بڑا ڈاٹا حساب ہویا وہ حرام کمائیاں اولاد لی کما کے جڑیاں کوٹھیاں بنا کے آئے سا انہاں دے حساب دینے پہ گئے علی جڑیاں اکھیاں نو سنوار کے رکھ دے سان جدو 3-4 دن قبر چاہے نا تے گرمی دی وجہ تو اکھیاں بہ کے رخساراں تے آ گئے جڑے بالن نو ہر ویلے شنگار کے رکھ دے سان 10 دن گزرے تے او بال جھڑنا شروع ہو گئے ایک دن ایسا بھی آ گیا کہ گوشت ماس نالو جدا ہو گیا تے گوشت ہڈیاں نالو جدا ہو گیا ایک جوڑ اکھڑدا سی تے رات نیند نہیں سی آندی سارے جوڑ ہی اکھڑ گئے حال پوچھن والا بھی کوئی تے حساب بڑا ڈاڈا پیا ہوندا ہے مولا علی فرمان لگے آؤ ہن میں تہاڈے پچھلیاں دی خبر تہانوں دیواں مولا علی فرماتے نے جدو تہانوں چھڑ کے گھر گئے نا تے جاندے تہاڈی اولاد نے تہاڈی جائیداد نو تقسیم کر لیا عدت گزار کے تہاڈیاں بیویاں نے دوسریاں شادیاں کر لیاں
وہ کوٹھیاں جنہاں وچ رشتہ داراں دا آنا برداشت نہیں سی نا، انہاں رشتہ داراں نے تہاڈی اولاد نال رشتہ داریاں کر لیاں تے انہاں کوٹھیاں دے اوہی رشتہ دار مالک بن گئے نے۔ مولا علی نے فرمایا سنو، جڑی گلی چ آپ وسدے سو نا، اس گلی چ کسی نے تہاڈا نام بھی یاد نہیں، کسی نے یاد ہی نہیں کہ کدے تسی بھی دنیا تے آئے سو، کسی نے تہاڈی ہن خبر ہی نہیں کہ تسی کدے دنیا تے بھی آئے سو۔ 50 سال دے بعد تہانوں لوگ بھول جاون گے، کسی نے یاد بھی نہیں ہونا کہ تسا دنیا تے آئے ہو۔ پر نام کنہ دے جوندے نے، جاؤ داتا علی حجویری دی بارگاہ چ 1000 سال تو زیادہ گزر گیا، داتا پیا نے دنیا تو پردہ کیتے ہیں، اور رات 2:30 بجے بھی جاؤ نا تے قرآن پڑھ دے ہوندے نے لوگ، پتہ چلدا ہے جڑے قرآن پڑھ کے ولی بنے نے نا، انہاں دی قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے، وہ جڑے آخرت سنوار کے گئے نے، جنہاں مالک نال یاری لگا رہے ہیں۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ ایک دن سفر تے جا رہے، بعد کتابہ جو لکھا ہے کہ نال بابا گرو نانک سی، سکھاں دا گرو، جیڑا بھی بابا سی آپ نے ویکھیا کہ ایک انسانی کھوپڑی تے دی اکھ وچ پرندے چنجا پہ مار دے۔ بابا فرید بیٹھ کے رون لگ پے تے دوسرے بابے نے پوچھا حضور روندے کیوں؟ وہ فرمایا پتہ ہے کھوپڑی کی لیے حضور کی لیے؟ فرمایا ایک بادشاہ دی بیٹی تے شہزادی سی، ایک دن ایدی اکھ وچ سرما ڈال رہی نوکرانی تے اکھ چب گئی، انہیں اپنے باپ نو کہہ کے تے نوکرانی مروا دیتی، تے رونا اس گل تو آدھو اکھ چب گئی تے نوکرانی مروا دیتی، اج اکھ وچ پرندے چنجا پہ مار دینے تے موڑن والا بھی کوئی نہیں۔ کیڑی جبانی تے غرور کا دیتے تکبر، کدی چکر قبرستان دا تے لگا کے آ۔ میری ملت دے نوجوانوں، موت ہی کٹل حقیقت موت آنی آنی ہے، ہر ویلے موت نو اپنے سر تے کوک دی سمجھیا کرو۔ گرامی قدر حضرات بچ دے او نے جڑے آخرت واسطے کو تیاری کر کے رکھ دے۔ اللہ نے رضا فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ اللہ نے رضا فرمایا ایمان والے پکی توبہ کر جو میری بارگاہ دے اندر، اللہ نے فرمایا میری بارگاہ جو توبہ کر جو استغفار کریا کرو، اللہ دی بارگاہ جو توبہ تائب ہویا کرو۔ عرض کی دی اللہ جو توبہ کراں کہ عطا کی کرے گا؟ اللہ نے رضا فرمایا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ۔ پروردگار نے فرما بندیا جے توبہ کر جائیں میں تیری ساری زندگی دے کالے گناہاں تے اپنی رحمت دی چٹی چادر پا کے انہوں سارے نو ثواب بنا دیواں گا، تیرے گناہاں دی نیکیاں بنا دیواں گا۔ پیر باہو نے فرمایا حسن دے کے کہ رون لے ہوئی تینو دتا کسے دلاسا، عمر بندے دی انج وحانی کیویں پانی وچ پتاسا، سوڑی سامی بچ گسیٹن جتھے پرد نہ سکے پاسا، مالک تیتھوں لکھا منگی سی او ندی گھٹنا ماسا۔ باہو فرماد نے حسن دے کے رون لے ہوئی تینو دیتا کس دلاسا ہو، عمر بندے دی انج بہانی جویں پانی وچ پتاسا ہو۔ پانی وچ چینی ڈال کے گھولی ہے تے پتہ لگدا کدوں گھل گئی ہے، بس تیری عمر بھی انجی پہ گھل گئی۔ یاد رکھیں میری ملت دے نوجوانوں، اپنا قیمتی وقت جڑی انسان دی سب تو قیمتی متاع ہے نا، خزانہ ہے، وہ وقت ہے، احسان دا بوکا ہے۔ تو جے وقت دی قدر پوچھنیا کسی اس بچے کو پوچھو جدہ سویرے امتحان ہے، جدہ سویرے پیپر نے انہوں پوچھو وقت دی قدر کی، وقت دی
دی قدر پوچھنی آتے کسی اس نو پوچھ جڑا مرد ہے تے مریض ہے تے جدے آخری سانس تے آخریاں ہچکیاں شروع ہو گئیاں نے انہوں پوچھو وقت دی قدر کی اپنا وقت ضائع نہ کرو موبائل پہ فیس بک پہ واٹس ایپ پہ اپنا وقت ضائع نہ کرو تو اپنی قیمتی خزانہ اپنی قیمتی متاع ضائع کری جا رہے ہیں وقت دی قدر کرنی ہے تے ایک باری قل هو اللہ احد پڑھ کے بیک ایک منٹ ہے کہ بندہ 9 مرتبہ قل شریف پڑھ لیندہ ہے کنی بار 9 مرتبہ تقریباً ہر بندہ ایک منٹ ہے قل هو اللہ احد پڑھ لیندہ ہے ایک باری قل هو اللہ احد پڑھئے نا سورہ پوری مبارکہ سورہ اخلاص تے 10 سپاریاں دا ثواب ہے 3 باری پڑھئے تے پورے قرآن دا ثواب ہے 9 بار پڑھئے تے 3 قرآن دا ثواب ہے یہ وقت دی قدر کرنی آتے انج کر ایک منٹ ہے تو 3 قرآن دا ثواب لے سکنا ہے پر جے تو قدر کریں تے مسجد چا اذان ہوئے تے تینو خیال آوے میرے کل تینا ویلہ ہی نہیں کہ میں نماز پڑھ کے آما یہ اصل تو وقت ضائع نہیں کر رہا وقت تینو ضائع کری جا رہے ہیں جیڑا وقت دی قدر نہیں کردا وقت بھی ہو دی قدر نہیں کردا جیڑا اے نہیں نہ بیخدا کہ میرا وقت کی میں گزر رہا وقت اے نہیں بیخدا اپنے وقت دی قدر کرو اپنے وقت دی اہمیت نو جان جو اللہ نے سانس تینو بہت بڑا خزانہ عطا فرمائے انو ضائع نہ کر اللہ فرماتا ہے جب چاہنا تیری آخرت دی زندگی صبر جاوے تے آ اپنی نہ گناہوں تو توبہ کرتے آج اپنے مالک نہ یاری لگا لے موسیٰ علیہ السلام دا دور تے بارش نہیں ہو رہی کلیم ربانی اپنی قوم نو لے کے باہر چلے گئے تھے جدو دعا کی تھی نا عرض کی تھی یا اللہ بارش نازل فرما اللہ نے فرما بارش تے آ جائے گی مگر تو ہاڑی اس قوم دے اندر ایک گناہ گارے انہوں 70 سال گزر گئے نے میرے گناہ کر دیا او دے گناہ دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی او باہر نکل جاوے تے بارش آ جائے گی اللہ دے نبی نے فرمایا میری قوم تو آڑے چکے بندہ انہوں 70 سال گزر گئے نے پاپ کر دیا گناہ کر دیا رام نہ فرمانیاں کر دیا اللہ فرماتا او دی گناہ دی وجہ تو بارش نہیں آ رہی وہ باہر نکل جاوے بارش آ جائے گی کیتیاں دا بندے نو پتہ ہی ہوندہ ہے اس بندے نے جدو سوچیا کہ اے تے میرا ذکر چھڑ گیا ایک باری گرے بانچ جاتی ماری زندگی دے گناہ نظری ہے او دیا چیخا نکل گیا سمان بل میں کھے آؤ تے روکے کہن لگا میرے گناہ مانا تیرا کی بگڑیا ہے کہن لگا یا اللہ 70 سال گناہ کردہ رہے آؤ پردہی پاندہ رہے آئے آج جے میں باہر نکل گیا قیامت تک میری اولاد نو لوگا میں نے مارنے نہیں انہاں دا بابا دادا گناہ گار سی کہن لگا یا اللہ آج معافی مگنا آج میں نو معافی دے دے نوجوان روئی جا رہے آؤ کہ عرض کر دے یا اللہ آج معافی دے دے آج معافی دے دے کہ عرض کر دے بڑیاں مہراؤں والیا سایاں کہ رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی رحمت دا دروازہ رو رو کی عرض کر دے یا اللہ آج میں نو رسوا نہ کری آج میں نو معافی دے دے نہ پکی توبہ کرنا نوجوانوں اس درد دے نال رویا اچانک بارش آ گئی اللہ دے نبی نے عرض کی تھی یا اللہ باہر بھی کوئی نہیں نکلی آؤ بارش بھی آ گئی اللہ نے فرمایا موسیٰ او دیتے میری سلائے ہو گئی عرض کی تھی یا اللہ میں نو بندہ دکھا دے جنہیں آج تینو راضی کر لے آئے اللہ فرمایا موسیٰ 70 سال گناہ کردہ رہے آؤ میں کسے نو نہیں بکھایا ان کی میں بکھا دے ماں ان تے ساڑی سلائے ہو گئی بکھا دے